بسم الله الرحمن الرحیم الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ. سب سے پہلے میں تمام اپنے بزرگاں دا اراکین دا انتظامیہ دا شکر گزارا کہ محبت فرمائی پھر کرم دی نظر دے اندر حاضری سب دی اللہ پاک قبول و منظور فرمائے. اور آج 18 انشاءاللہ حضور دے مہمان حضور دے در دولت انشاءاللہ جان کے نیت ہی رکھنی چاہی دی کہ انشاءاللہ سانو سارے نو حضور بلان گے انشاءاللہ. جڑا یہ تمنا رکھدا ہے تڑپ رکھدا ہے انشاءاللہ وہ مدینے ضرور جاندا ہے. محبت نال ذوق شوق دے نال حضور دی بار بلند بارگاہ چ محبت نال قدرو دے پاک پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ والا علیک و صحابک یا حبیب اللہ. صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. اج تک خوشبواں پیاں آوندیاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ. حضرات ذوالوقار گلے گلشن علی فخر و سعادات آل نبی اولاد علی جناب حضرت پیر سید امتیاز حسین شاہ جی قبلہ دامت برکات القدسیہ آپ تشریف لائے. میں دل کی عطا گرائیوں سے خوش آمدید کہتا ہوں آپ کو اور میرے ظہیر بھائی آپ تشریف لائے میں آپ کو بھی خوش آمدید کہتا ہوں. شاہ جی قبلہ تشریف لائے ہیں ذرا ہاتھ بلند کر کے نعرے کا جواب دیجئے گا. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ سبحان اللہ. اج تک خوشبواں پیاں آوندیاں نے میرے آقا جو مہکاں کھلار گئے نے یارو زندگی انہاں دی زندگی ہے او دے قدماں چ جیڑے گزار گئے نے او تے نات او دے پروانے ملو زر کی جانا وار گئے نے سجن قسم خدا دی انج لگتا ہے جیویں لنگ کے ہونے سرکار گئے نے دل نبی دے نظارے کو رجدا ہی نہیں دل نبی دے نظارے رجدا ہی نہیں دل نبی دے نظارے کو رجدا ہی نہیں دل نبی دے نظارے کو رجدا ہی نہیں سونا اے ہو جایا جگ وچ لبدا ہی سونا اے ہو جے جگ وچ لبدا
جگ وچ لبدائی نہیں ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن واہ واہ ساڈے نبی دی زبان ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا نہیں کسے ہور دا بیان چنگا لگدا نہیں چنگا لگدا نہیں کسے ہور دا بیان چنگا لگدا نہیں حکم دیتا ہے خدا جبریل تو جا معراج مصطفیٰ دا مینا ہے شیر پیش کر رہے ہیں حکم دیتا ہے خدا حکم دیتا ہے خدا جبریل تو جا جا کے سونے نو لیا عرش سجدائی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک حضرات جی وقار ہمارے مفتی محمد حنیف قریشی صاحب تشریف لائے جا کے سونے نو لیا عرش سجدائی نہیں جا کے سونے نو لیا عرش سجدائی نہیں نبی چڑھنے براق پہنچے عرش تے آپ نبی چڑھنے براق نبی چڑھنے براق پہنچے عرش تے آپ اگو پیندیئے آواز کوئی ڈکے دائی نہیں اگو پیندیئے آواز کوئی ڈکے دائی نہیں رب نے سدیا محبوب اپنے نو اتے عرش تے جشن منا عرشایوں تے میں سارا عرش سجایا اس ویلے محبوب نو پوچھیا منگ جو مرضی تیری رو کے عرض محبوب نے کیتی مولا بخش دے امت میری سونا اے ہو جیا جگ وچ لبدائی نہیں سونا اے ہو جیا جگ وچ لبدائی نہیں جو وقت مختصر ہے ایک کلام مدینہ پاک کے حوالے سے میں نے پہلے عرض کیا جو تڑپ رکھتا ہے وہ مدینہ ضرور جاتا ہے اللہ پاک سب کو مدینہ طیبہ کی حاضری نصیب فرمائے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے جڑے دل وچ رکھ دے نے ارمان
مدینے دے ارمان مدینے دے بن جاندے کدی نہ کدی مہمان مدینے دے او بن جاندے کدی نہ کدی مہمان مدینے دے مولا تیرا شکر کرا ایک وار جے کر دے ایک وار جے کر دے پیدائش منگتے نہیں سامان مدینے دے پیدائش منگتے نہیں سامان مدینے دے او کیسیاں گڑیاں سا مہمان سا سونے دے مہمان سا سونے دے دل پھر بھی کردا ہے تیبادا سفر ہووے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جاندے کدی نہ کدی مہمان مدینے دے اور سنے آئے مدینے دے جدوں پہلی نظر پیندی جدوں پہلی نظر پیندی دل کردائے ہو جائے قربان مدینے دے جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے